سبحان اللہ ذرا اوچی فرماؤ جی. آپ فرمیندن تسبیح پھری تے دل نہ پھریا, تسبیح پھری تے دل نہ پھریا, کی لینا تسبیح پھڑ کے ہو, علم پڑھیا تے ادب نہ سکھیا, او کی لینا علم پڑھ کے ہو, چلیاں وڑیا تے کچھ نہ کھٹیا, او کی لینا چلیاں وڑ کے ہو, جھاگ بنا دودھ جم دے نہیں, اے بھاویں لال ہوویں کڑ کڑ کے ہو, پہلے عشق مصطفیٰ دی جاگ لا, ول تیرا ہر لمحہ سونے دی یاد وچ ہووے, بل ایتھے ہی بیٹھے تو مدینے بیٹھے. دوستان محترم, یقیناً الحمدللہ الحمدللہ بڑے عظیم سنا خان ساڈی اس دھرتی دے تشریف فرماہن, اور میں ملتمسا عزت امام محترم المقام جناب بھائی محمد اسلم مہروی صاحب, جناب غلام مصطفیٰ مصطفائی صاحب, مہروی برادران آپ اپنی حاضری پیش فرما رہے ہیں, محبت دے نال عقیدت دے نال سونا نعرہ سناؤ ذرا, نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. سنا اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, وما ارسلناک الا رحمتا للعالمین, صدق اللہ العظیم. معزز و محتشم سامعین کرام, سٹیج دی زینت, علماء ذوالقار, نقیب محفل سنا خان مصطفیٰ, اور پنڈال دی زینت, انتہائی واجب الاحترام بزرگ نوجوان, السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ ہر سال دی طرح سالانہ بزم پاک دا اہتمام کیتا گیا. دعا ہے خلاق عظیم میرے محترم بھائی مشفیق و مہربان, انتہائی محبت کرنے والی شخصیت حاجی محمد ارشد گرواں صاحب, اور بھائی حاجی محمد آصف گرواں صاحب, انہوں دے حکم ہویا حاضری ہو گئی. دعا ہے خلاق عظیم انہاں دی عظیم کوشش کا ہمیشہ اپنی بارگاہ وچ قبول فرماوے. جو وقت انتظامی دی طرفوں ملے انشاءاللہ اس وقت دے اندر رہ کے اپنی حاضری سمیٹن دی کوشش کرے. سو جڑا بندہ چاہندے میری زبان ہووے مصطفیٰ دا درود ہووے, ٹھر ٹھر کے زہرا دے بابے تے اس عقیدت تو احترام نال اپنی درودان دے گجر نچھاور فرماؤ, کہ اسا ایتھوں درود پڑھدے ہیں لجپال اپنے گنبد خضرا درود سندے وین جواب دیندے ہیں. ٹھر کے درود پڑھ کے نو حاضری دا آغاز کریں. ماشاءاللہ, عرض کاریاں کے وارے سے دو جہان آیا ہے, رحمت کل ایمان آیا ہے, گھر متلے میں جشن ہے آج, اس لیے آمنا کی جھولی میں بولتا قرآن ہے. بسم اللہ, سرکار دی ذات اور آپ دی آلت درود شریف نذرانہ پیش کرو, اسا بلا تمہید اپنی حاضری دا آغاز کریں. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا حبیب اللہ. پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیک یا حبیب اللہ. اوقات میری نہیں کوئی لوگوں, دس او دینات پڑھا میں کی طلب برو کی بے بس نے او دشان بیان کرام کی سرکار دشان
محمد سرکار تے مک گئی تہاڈی سبحان اللہ تے وی مک گئی ہے یار اونچی بولو سبحان اللہ بڑا خوبصورت کلام جڑا حسین دا نوکر بیٹھے باواز بلند بولے سبحان اللہ عرض کاریاں کے حسن سخی ہے سخا دکھیندا ہے تو کو سمجھ آندی پئی ماشاءاللہ حسن سخی ہے سخا دکھیندا ہے سوال کو سر کے چا شاہی دیندا ہے علی دا بچڑا امیر اے جے حسین جے دا ادب کریندا ہے آئے گھر چ زہرا دے حسین آیا ست بسم اللہ ہر چزارا دے حسین آیا ست بسم اللہ ہر چزارا دے حسین آیا ست بسم اللہ ہر چزارا دے حسین آیا ست بسم اللہ خود محمد دے زہرا دے حسین آیا ست بسم اللہ ہر زہرا دے حسین آیا ست بسم اللہ ایک زہرا نے کیا سارا ہم شکل نبی رب نے قرآن وچ فرمایا انہوں نسل نبی ایک زہرا نے کیا سارا ہم شکل شعر فرمائش ہے زیادہ لمبنی آخر تے ذکر علی کر کے اجازت وہ بھی دو شعر پڑھنا یہی میرا تعارف ہے Yeah.
علی ہے اندے نام سن کے تنا مرادا کو وقت لگدا ہے تدی سمجھ وچ حسین کوئی نہیں علی کو سمجھن تے وقت لگدا ہے علی کا عشق تو مقدر سنوار دیتا ہے علی کا بغض تو چہرہ بگاڑ دیتا ہے تو اس کے ذکر کو ادنا نہ سمجھ اے منکر علی تو وہ ہے جو ایک ہاتھ سے خیبر اکھاڑ دیتا صرف دو شعر مولا علی نے گرامی ساڈے حاضر دا آخری کلام دو شعر ذکر علی حاجت روا علی آخری شعر اچھی آکے سبحان اللہ مشکل کشا ہے مولا حاجت روا ہے مولا